السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ محمد بھائی کیا حال ہے؟ ٹھیک ہو؟ تو بس ٹھیک ہے، تھوڑی خیر ہوئے بس رہو، ہمیشہ خوش رہو یار۔ اے میں تو کو دریا سندھ والی سائڈ دکھا پیا، دریا سندھ دے اندر والا حصہ ہی وے۔ دریا سندھ دے وچ نا تقریباً کافی سارے لوگ زمین آباد کیتی پرانن، لیکن اے جڑا ایریا دے پہ نا اتنا تو چمبرا بڑے سو کچھ دن دے بعد کیکر والی سائڈ دے اے اک جڑے کھڑے نا اک اتنا رہے تے اے جا آباد کہنی تھی نیرا دے والا پرو جری زمین پہ نا جس حال مارے پہن اے آباد صحیح پہ الحمدللہ اندر تو حال شال بھی لگے پہن سارا کو یعنی کہ کم اچھا خاصا تھیا پہ تقریباً 5-7 ڈباریں بعد ساری کلیئر تھی ویسی بن جوڑ ویسے انشاءاللہ۔ اے اگر تسیں دریا والا حساب کتاب کہنی ڈٹھا نا دریا سندھ دے اندر والا حصہ، اے دریا سندھ دے اندر والا حصہ ہے دریا پود ہوا دا پہ تقریباً بہت سارا پود ہوا دا پہ دریا وہاں پہ پود ہوئے اساں ایڈو پچا دو ڈھوری جھاگ کے اندر آدھیں ایڈو تھوڑا پودو زیادہ ہے پانی این سائڈ تے آگ کنڈے دے پہ وے والا اے سامنے ڈے دے پہ اسو اے ٹریکٹر دے پرو بھی آگ کن اے جری ریت ہے نا ریت والی زمین آباد کہنی تھیندی کیونکہ این دے اتنے فصل چنگی نہیں تھیندی، انسان خسارے چ رہے وندے، خسارے دے وچ زمین ریت والی اگر آباد کرے نا انسان کو بچدی کچھ نہیں، بالکل ڈیزل پانی سب کچھ ضائع تھی وندے۔ تے این چاہتے ککر شکرن اتنا چھاں تے بیٹھوں پر اے ساری تقریباً 2-3 مربع ہیں اے جری پر اے زمین پہ نا بھی سارے این دے پرو آکن یہ 2-3 مربع ہے این دے سارے آکن ہے بھی ریت والی اگر کوئی انسان آباد کرے نا تو این زمین دے وچ اچھی فصل کہنا تھی کیونکہ سارا انسان کو نقصان تھی ایک آباد کرن دے وچ۔ اے سی دریا سندھ دا علاقہ ہے تھوڑی خیر ہوئے بس رو بیا کوئی فرمان ہوئے سارے لائک ضرور دسے سو۔